ایک دن جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم جا رہے ہیں تے میرے پاک پیغمبر دے کول ایک چڑیا سمجھ دے چڑیا اے میرے آقا دے قدماں اندر بہ کے پر ٹھلے کر لے چوں چوں کر کے جویں بندہ منتاں تے ترلے کرن لگ جاندا ہے انج رون لگ پئی پر ٹھلے کر لے میرے آقا فرماندے نے صحابیو اے چڑیا مائیں اے رو رو کے تہاڈیاں شکایتاں لا رہی انہیں مینوں پہچان لیا اے مینوں جان دی کہ میں رب دا سچا اور آخری نبیاں یہ چڑیا پہچان کے آج تواڈی شکایت لگا رہی ہے اس چڑیا دے دو بچے کسے چک لے نے اے مائیں اندے کولوں اے دکھ برداشت نہیں جلدی کرو اندے بچے کنے چکے نے جلدی اسے جگہ تے واپسی پہنچا کے آؤ حضرت عبداللہ بن مسعود آندے نے سونیوں میں چکے نے اسی چکے نے جلدی جلدی بچے پہنچائے پتہ لگا چڑیا بھی جان دیے مقام مصطفیٰ نو آکھو صلی اللہ بولو صلی اللہ علیہ وسلم پرندے بھی جان دینے لگیاں توڑ نبائی جاندہ ساڈا سونا نبی پتھرانو کلمے پڑھائی جاندہ ساڈا سونا نبی درختانو کلمے پڑھائی جاندہ ساڈا سونا نبی اونو رب نے دتیاں شانہ سارا جگ اس سونے دا دیوانہ ہر کوئی نعرہ لگائی جاندہ ساڈا سونا نبی پھر کوچی سبحان اللہ پڑھو ذرا سجیبان چوکے کو سبحان اللہ کعبے نوان سجایا میرے محمد نے دکھیاں نو گل نل لایا میرے محمد نے درختاں وی آپ نو سلام کتنے جانوراں بھی چل کے کلام کتنے لگتا تو چندہ دے دے تاکہ سبحان اللہ نہیں پڑھ درختاں بھی آپ نو سلام کتنے پتھراں بھی آپ نو سلام کتنے جانوراں بھی چل کے کلام کتنے پتھراں نو کلمہ پڑھایا میرے محمد نے صلی اللہ علیہ وسلم دھیاں نمانی نبی پاک دی آمد تو پہلا دھیاں نمانیاں نو مار دیندے ہن دھیاں نمانیاں نو مار دیندے ہن زندہ زمین وچ گاڑ دیندے ہن دھیاں دا مان بدایا دھیاں بیٹیاں دا مان بدایا میرے محمد نے صلی اللہ علیہ وسلم امت حضور دی صدان والے ہون دیکھاں گا کیڑا کیڑا سبحان اللہ پڑھ دا ہے امت حضور دی صدان والے ہو امت نبی دی صدان والے ہو امت نبی دی صدان والے ہو سنت رسول نو کٹان تے منڈان والے ہو انج نہیں پسند کیتا انج نہیں پسند فرمایا میرے محمد اجڑے نہیں نہ رکھ دے میں نہیں کہنا باواں کھڑی کرو توڑا دل کرے تے نبی پاک دی سنت سمجھ کے آپ پہ رکھ ایک نہ اگلے دن شیخ الحدیث تقریر کر رہے ہیں یہ کہندا کیوں نہیں رکھ دے میں کہا سانوں نہیں پتہ ہوندا بڑیاں بننا چاہندا
میں کہ وہ کیویں؟ آندا جی پتر تانوں نہیں پتا، میں دساں یہ جدوں بچہ روندا ہے نا تے چکو داڑھی رکھی او داڑھی نوں ہاتھ لاندا اے ابا ہے اے دادا ہے اے چاچا، او روئی جاندا ہے۔ تے جدوں ماں دے کول جاندا ماں گلے نہ لاوندی، کیونکہ ماں دی تانوں پتہ داڑھی نہیں، انہیں ہاتھ لانا او سمجھ جاندا ہے میری ماں ہے، او چپ کر جاندا ہے۔ کہندے اس واسطے منڈا دیندے نے پتہ نہ لگے ماں کیڑی ہے پیو کیڑا ہے۔ ہاں اے بابیاں دیاں گلاں جے۔ تے قیامت والے دن نہ آگے میری طرف دیکھو، رسول اللہ دے مقام شان اسی سننے ہیں تے سچے عاشق ہیں، نبی پاک دی محبت اندر پیسے بھی دینے ہیں سارا کچھ، تے جو رسول اللہ دے سامنے جانا ہے تے داڑھی چہرے تے نہ ہوئے گی تے کی بنے گا؟ ہائے یا اللہ میرے بھراواں نوں توفیق دے دے تے یا اللہ ساڑے گناہ معاف کر کے سانو ہمت توفیق دے، اسی نبی پاک دی سنت چہرے تے سجا لئیے، آمین کہو۔ پرندیاں جانوراں بھی پہچانے ہیں، درندیاں بھی پہچانے ہیں، کیویں؟ ایک پگیاڑ نے نبی پاک دے مقام نو پہچانے ہیں، جے تسی آنکھو نا اڈوان سبحان اللہ پھر گل سنا دینا۔ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے، مسند احمد دی روایت ہے، نبی پاک جدو مکے و مدینے پہنچ گئے، یسرب مدینے پہنچ گئے، ادوں دا واقعہ ہے، ایک بکریاں دا جھیڑو جنگل اندر بکریاں چار رہے ہیں، ان دا نام ہے سلمہ بن عمر، کی نام ہے؟ بعد اندر انہیں کلمہ پڑھ لیا رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرات تو بکریاں چار رہے ہیں سلمہ رضی اللہ تعالیٰ عنہ، تے بکریاں چار دے چار دے ایک پگیاڑ آیا، انہیں بکری تونوں بڑی دے لے کے ناس پیا، کی ہو پیا؟ تے سلمہ جڑا بکریاں چار دا چھیڑو وہ چنگا تکڑا جوان بندہ، انہیں ڈانگ پڑی تے پیڑی دے پیچھے اندر تو ناس لیں گا میرے کو آج ناس میں تیری نانی یاد کرا دا، ڈانگ چنگا سوٹا پڑیا، بکریاں جڑے چران دے سوٹا بڑا تکڑا پڑیا ہوندہ جی۔ حضرت موسیٰ علیہ السلام بھی سوٹا رکھ دے سکتے، وہ تے سیدنا شعیب علیہ السلام دی بکریاں چاریاں، تو جدو سوٹا انہوں نے کہا کی کم کر دیا سوٹا، انہوں نے کہا جی میں یہ سوٹا ٹیک بھی لا لینا تے کدے کدے بکریاں واسطے ہو تکے شکے چاڑ لینا، پتے چاڑ لینا، یہ ہر بکریاں والا بندہ ایک سوٹا رکھتا ہے۔ وہ سوٹا آتے پڑیا پگیاڑ دے پیچھے دوڑ پہ تے اگے اگے بیڑی ہے بکری لے کے نسے ہے، سلمہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ حضرات دوڑ دیاں پیڑیے دے برابر پہنچ کے چنگی کانڈ وچ ماری نا ڈانگ، سوٹا ماریا، او پیڑیا کلا بازیاں کھاندا اتھے جا گریا، بکری منہ نکل گئی، بکری چھڑوا لئی تے بکری دے کنوں بڑے واپسی لے کے طور پہ تے پیڑیا اگلیاں دونوں لتاں کھڑیاں کر لیندے ہیں تے پچھلیاں لتاں بچھا کے بہ جاندے ہیں تے انج بول کے گلاں کردا جویں بندے بندیاں نال انسان انساناں نال گلاں کردے نے، انساناں دی طرح بولن لگ پے تے پیڑی آندہ ہے، اور سلمہ کئی دناں دا بھکا ساں، مینوں میرے رب نے رزق دیتا تے تو ڈانگ پھڑ کے نالے مارن لگ پے ہیں تے نالے بکری کھو لیا، تینوں اللہ پاک دا ڈر نہیں لگدا۔ سلمہ حیران ہو گئے، انہوں نے کہا ہیں آج تو پہلے تے پگیاڑ کدے بول دے ویکھے نہیں، پہلی باری پگیاڑ گلاں کر رہے بندیاں دی طرح، پگیاڑ آندہ ہے میریاں گلاں کرن تے حیران نہ ہو، میں تیری عقل تے حیران، بکریاں چاری رکھیں گا جنگل اندر یا کوئی جنت لین دا ہی پروگرام ہے؟ جنت کمیں ملے گی؟ پیڑی آمدہ ہے تو بکریاں ہی چاری جانا ہے، ادھر مدینے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم آگئے نے، او جنت دے ٹکڑ برتائی جاندے نے، جیڑا کلمہ پڑھی جاندہ ہے جنتاں دے ٹکڑ لئی جاندہ ہے تے تو جنگل اندر بکریاں ہی چاری جانا ہے، جا ذرا جنت دا ٹکڑ للہ تے ساڑھے بابا جی گرجاکی مرحوم رحمت اللہ علیہ ترجمہ کر دینے، ترجمہ سنا دیں۔ سلمہ بن عمر ہے سی بکریاں چار دا، سلمہ بن عمر ہے سی بکریاں چار دا، ہو گیا پھیرا اوتھے ایک دن پگیاڑ دا، لے گیا بکری مگروں سلمہ پکار دا، ہن تینوں میں جان دیندا نہیں، سلمہ پیچھے دوڑیا چھوٹا ماریا تے بکری کھو لئی، بول کے سلمہ تائیں کیا پگیاڑے نے، انہوں نے بھوک لگی چاول پہلے کھوا لے تقریب آج کرا لی،
اور چاول کھانے جی تقریر سننی تو پھر سبحان اللہ پڑھو. ہاں میرے یار نو نیند آئی سون تو پہلے میں تقریر مکانی ہے. میں تیری نیند کا خاص خیال کرنا ہے انشاءاللہ. بول کے سلمہ تائیں کیا پگیاڑے نے میں کیا سی مگر تو بعد رکھ لو. انہیں کہنے شاہ تو بعد اگلی باری مگر تو بعد رکھیا جے بیلی پنڈا نے چھیتی سو جاندے نے. بول کے سلمہ تائیں کیا پگیاڑے نے رزق سی مینوں دتا رب جبارے نے. کھولیا بکری نالے کھولیا بکری نالے لگائیں مارنے او ترس ناوے تیرے تائیں. حضرت سلمہ دی گل سن کے حیران ہو گئے تے آندے کی نے سن کے پگیاڑ دی گل سن کے ایک گل سلمہ ہویا حیران جے. گلاں پگیاڑ کر دے گلاں پگیاڑ کردہ وانگ انسان جے اگے نہ گلاں کر دے ڈٹھے حیوان جے. ہے بڑا تعجب میرے تائیں. حضرات سلمہ فرماندے نے بڑا تعجب ہے میں پہلی واری تینوں گلاں کر دے ہیں ویکھے ہن پگیاڑ بول کے پتہ کی آندا گلاں کر رہے ہیں کہ آ پگیاڑ مینوں سخت حیرانیاں رب مبعوث کیتا نبی حقانیاں صلی اللہ علیہ وسلم کہ آپ گیاڑ مینوں سخت حیرانیاں رب مبعوث کیتا نبی حقانیاں وچ جہان جدا کوئی نہ سانیاں پر تسی نہ منو اس تائیں. ہوکا نہ سنیا تساں نبی سرکار دا ہوکا نہ سنیا تساں نبی سرکار دا ٹکڑ ورتاوے سونا جنت دربار دا تو جنگل اجاڑے اندر بکریاں چار دا او جنت دی لوڑ تینوں نائی. اے پگیاڑ آندا ہے بکریاں ہی چاری جانا ہے کیا تینوں جنت دی لوڑ کوئی نہیں. سلمہ کی آندا ہے سلمہ نے کہ آجے کر ہونے جاواں میں سلمہ نے کہ آجے کر ہونے جاواں میں مال ہے کلا کہ دے کول ٹھہراواں میں. اوہ پگیاڑ میرا بکریاں مال کلا ہے جے میں مدینے نبی پاک کل جاواں پچھے جنگل اندر بکریاں دی راکھی کون رکھے گا. پگیاڑ کہن لگا سلمہ جے تو نبی پاک دا کلمہ پڑھن جانا ہے تے بے فکر ہو کے جا اے تیریاں امانتاں نے تیریاں بکریاں میں پگیاڑ چراواں گا. ہائے پگیاڑ آندا میں چراواں گا اور تیری امانت اندر خیانت بددیانتی نہیں ہوئے گی. بے فکر ہو کے کلمہ پڑھ کے جنت دے ٹکڑ لے کے آ تیرے آن تک میں انتظار بھی کراں گا تے باقی بکریاں دی راکھی بھی بکریاں دی راکھی بھی رکھاں گا. اے سلمانو پگیاڑ کہی جاندہ ہے گالو سن میری طرف ایکھے آجے اے کیا پگیاڑ تیرا مال چراواں میں کیا پگیاڑ تیرا مال چراواں میں تو کول محمد جلدی جائیں صلی اللہ علیہ وسلم. دوڑ کے سلمہ کول نبی دے آمدہ قصہ پگیاڑ والا سارا سناوندہ پڑھیا توحید کلمہ مومن ہو جاوندہ تا نبی فرمایا او دے تائیں. اے مدینے آکے سلمہ نبی پاک نو سارا پگیاڑ والا قصہ سناندہ ہے. سونیو ایک جنگل دا درندہ بندیاں دی طرح گلاں کر کے تواڈی نبوت اور رسالت دیاں خبراں دے رہا انہیں میں نو دسیا محمد رب دے سچے نبی نے صلی اللہ علیہ وسلم حضور رب دے سچے نبی نے ساری گل سنائی. آقا مسکرائے آقا فرماندے نے یار ایک واری پھر سنا. آئے
بڑا مزہ آیا. ایک اور پھر سنا, انہیں پھر سنایا. آقا باں تو پکڑ کے فرما دے میرے نال باہر چل. لوگاں نو بلایا, صحابہ نو جمع کیتا ہے. میرے آقا فرما دے جڑی گل اندر میں نو سنائی ایتھے ذرا میرے یاراں نو دوبارہ سنا دے. انہیں پھر سنا دیتی کہ یا نبی پاک دیو یارو میں چشمدید گواہ قسم چوکے کہنا وا پگیاڑ نبی پاک دیاں گواہیاں دے رہے نبوت و رسالت دیاں انج گلاں کر کے جویں بندے بندیاں نہ گلاں کر دے. انہیں صحابہ نو گل سنائی. آقا فرماندے صحابیو مینوں قسم میں رب دی اتنی دیر تک قیامت نہیں آئے گی جب تک جانور درندے بندیاں دی طرح گلاں نہ کرن لگ جان. آقا فرماندے نے ایک کجاوا اے بھی بول کے گلاں کرے گا, بندے دی ران بندے نو بول کے گھر دیاں خبراں دسے گی. اتنی دیر تک قیامت نہیں آئے گی. ہن نبی پاک نے نو کلمہ پڑھایا ہے. آقا فرماندے نے سلمہ جا چلا جا ایک بکری ذبح کر کے اوندا گوشت بنا کے پگیاڑ نو کھانا کھوا کے رجا کے توری. کیوں کلمہ پڑھان اندر اونے تیری رہنمائی کیتی ہے, توحید اور جنت دا رستہ دکھان اندر انہیں تیری رہنمائی کی تھی ہے. ایک بکری ذبح کر کے گوشت ضرور کھوائیں. نبی پاک فرماندے نے تیرا مال اوویں چرا رہے ہیں, جا کے اپنی امانت چیک کر لے. سانب لے مال ہن اپنا جا کے, سانب لے مال ہن اپنا جا کے, کو کے بکریوں دا گوشت بنا کے ٹوری پگیاڑ تائیں خوب رجا کے اس رات دکھایا تیرے تائیں. اے پگیاڑ نے بھیڑیے نے آمینہ دے لال نم آمینہ دے لال دے مقام نو جانیا, رسول اللہ دی عظمت شان نو پہچانے ہیں تے نبی پاک دے خدا دی قسم عظمت شان نو پہچان کے نبوت دیاں گواہیاں دے رہے ہیں. قل یا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا. اے جڑیاں پرچیاں فرمائشاں یہ پوریاں کر دی ہے. او لکھیا ہے فاطمہ رضی اللہ تعالی عنہ دے زیر اہتمام, لکھیا ہے نا سیدہ فاطمہ نبی پاک دی بیٹی سی رضی اللہ تعالیٰ. پرچی آئی کہ سیدہ فاطمہ دی عظمت اندر دو شعر سنا دی ہے. جیندہ نا فاطمہ حسنین دی امائے رضی اللہ تعالی عنہ, جیندہ نا فاطمہ حسنین دی امائے, جو رحمتاں دی چھائے حسنین دی امائے. میرا دین ہے محمد, میرا ایمان ہے محمد, ہر اہل ایمان دی لوگو خود جان ہے محمد, خود جان ہے محمد. محمد دی جیڑی جائیں حسنین دی امائے صلی اللہ علیہ وسلم. محمد دی جیڑی جائیں حسنین دی امائے رضی اللہ تعالی عنہ. ہر ایک نشان پھڑے ہوئے زہرا دا پاک پلہ, ہر ایک نشان پھڑے ہوئے زہرا دا پاک پلہ. پردہ نشین جو ہر اونا عورتاں دی بلہ, اونا عورتاں دی بلہ, جو امیر کاروائیں حسنین دی امائے. ایک فرمائش اور سنا دیں, میں سنا دینا تے تسی بھی بس اینڈ جے کوئی تعاون کرنا جڑا رہ گیا کر لو تے میں شعر سنا کے پھر دعا کرن لگا. حضرات بیٹیاں دی طرفوں بیٹیاں نے سونے دے کوکے بھیجے نے تے انہاں نے اے شعر کہے نے سنا دے تے سنا دا
ہاں سنا دینا اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے. یا اللہ بیٹیاں بھیناں دے مقدر اچھے بنا. اگلی واری آئے نا پھر میں بھیناں دی تے بیٹیاں دی شان سناواں گا گھنٹہ ڈیڑھ گھنٹہ کہو انشاءاللہ. شعر سن لو تقریر اگلی دفعہ پتر سنا رہے ہیں. میاں عثمان تو پہ پوئے نے دیتے تے میں بڑے اعلان کیتے تیرے آئے نے اے شعر میں سناواں تے مینوں دے نا میں اعلان کراں ایتھے. جڑے میرے بیلی نے وہ مینوں ایتھے دین تے میں اعلان کراں. کیوں جی بعد چ دیو گے تے پھر دتی رو اللہ پاک قبول فرمائے. میرے سامنے دیو گے تے میرے ایتھے ٹھنڈ پے گی ایتھے انشاءاللہ. اے پہلے ذرا جملے سنو. اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے. ماں نال وفاواں کردیاں نے بابا لی دعاواں کر دیاں نے. ماں باپ دی ہمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے. اچھی ویڑے وچ اے کھنگ دیاں نہیں شرمندہ بوا لنگ دیاں نہیں. تصویر شرافت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے بیٹیاں تے پرونیاں ہوندیاں نے. نا شکوہ کرن تقدیراں دا نا شکوہ کرن تقدیراں دا بڑا مان انانو ویران دا. ویران دی غیرت بھائیاں دی غیرت ہوندیاں نے بھیڑا تے پرونیاں ہوندیاں نے بھیڑا تے پرونیاں ہوندیاں نے بیٹیاں تے پرونیاں ہوندیاں نے. جد ڈولی وچ بے کے جاندیاں نے جد ڈولی وچ بے کے جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے ویڑے دی رونق ہوندیاں نے دھیاں بھیڑا تے پرونیاں ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے. ومن توفیتہ منا فتوفہ علی ایمان. تو اڈا تمام بھائیاں دا شکریہ مہربانی جنہ تعاون کیتا ہے انہاں دا بھی شکریہ جنہ مدرسے اور مرکز واسطے تعاون کیتا جلسے واسطے انہاں دا شکریہ بیبیاں بھیناں دا بھی شکریہ. اللہ پاک جزائے خیر دے. حضرات 3 لاکھ دا ادھروں وعدہ 100 بوری سیمنٹ دی 1000 روپے دی لاکھ روپے اے تے کچھ نقدی بھی ہوئے کچھ سونے دے کوکے اے 5 لاکھ نالو انشاءاللہ تسی گنتی کرو گے زیادہ ہونگے کہو انشاءاللہ 5 لاکھ نالو زیادہ انشاءاللہ مکمل کام ہوئے گا. تے جڑی کسر رہ جائے انشاءاللہ میں پھر حاضر ہاں دوبارہ آکے بیان بھی کرانگے توڑی زیارت اور ملاقات بھی کرانگے. اللہ میری توڑی حاضری قبول فرمائے. دعا دے بعد جلدی کھانا پیش کرو گے. میں کر دیتی ہے کہ دعا دوبارہ پھر کر دینا جی اگے بھی کر دیتی. تسی لیٹ آئے ہو تسی آئے نہیں ساری دعاواں ہو گئی ہیں سنا دیتے عائشہ میں شیر سے سنا دیتے ہیں بس. اللہ پاک قبول فرمائے انشاءاللہ. اے انعام دینے ہیں تے دعا کر کے جانا. مولانا شفیق اسداللہ رحمہ اللہ جتے لیٹے اللہ پاک کروڑا رحمتہ نازل فرمائے. میاں بلال صاحب اللہ پاک لواحقین نو صبر دے. میاں صاحب اور دیگر لواحقین سبنا نو صبر دے. فوت شدگان دے اللہ پاک درجات بلند فرمائے. بیوہ
بہن نو اللہ پاک صبر دے حوصلہ دے اللہ پاک سانو جب تک زندہ رکھے دین اسلام تے جدو موت ہے دین اسلام تے آخری وقت اللہ پاک کلمہ توحید نصیب فرمائے آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین اے پرچی میں نے پڑھاؤں نا پڑھ کے میں سناوا انعام دئی تسی پرچی تے پڑھاؤ کر سب جڑا کیا کرو وہ کام کریا کرو پرچی پڑھاؤ جنہ بچیاں نے انعام لینے نے انہوں نے پتہ ہی استاد نے دسے ذرا میرے قریب آؤ شاباش شاباش قریب آؤ بچے سارے اٹھ کے نا قریب آ جاؤ نام لیندے جاواں گے تے تسی اپنا انعام پڑھ دے جایا جی جلدی کرو بھی جلدی کرو اچھا بچیاں دے نام نو دسو کوئی پرچی پڑھاؤ تو کی نام ہے بچیاں دے جنہاں نو پرچی دینی بارش تیز ہوا تے بدل سب دی اپنی اپنی تھاں ہوندی ہے دھوپ باویں چنگی لگے چھاں تے آخر چھاں ہوندی ہے بہن بھرا ابا پتر سارے رشتے ودیا نے پوری دنیا گھوم کے ڈٹھا ماں تے آخر ماں ہوندی بچیاں دی ٹینشن لے لے کے ہو جاندی ہے شوگر ماوانو ادھر پرچی نہیں لب رہی پی ادھر پیسے نہیں لب رہے پی دو میں تسی میرے بیلی کولو میں بیٹھا ہی سارے ویندے نے پہ نہ پرچی لب دی بھی نہ پیسے ادھروں آ رہے ہیں شیر سنائی جو شیران دی فرمائشہ آئی جاندی ہیں بچے آندی ٹینشن لے لے کے ہو جاندی ہے بچے آندی ٹینشن لے لے کے ہو جاندی ہے شوگر ماوانو دھیاں دی ٹینشن لے لے کے ہو جاندی ہے شوگر ماوانو پتر جب تک گھر نہیں آؤندا ماں تک دی رہندی راوانو ماں تک دی رہندی راوانو ماں تک دی رہندی راوانو بچیاں دی ٹینشن لے لے کے ہو جاندی شوگر ماوانو تو جس دم مانو چھوڑ دیتا دل بڑھڑی ماں دا توڑ دیتا تو جس دم مانو چھوڑ دیتا دل بڑھڑی ماں دا توڑ دیتا تیری ماں بڑی دکھیا کاری صاحب شیر سن لو تہاڈی فرمائش کوئی چھڈی نہیں جے میں جے جے تسی کل نو کہو جے کسر باقی رہے گی پھر تہاڈی مرضی ہے شیر تہاڈے کہن تے پڑھ رہے ہیں دھیان نہ سنو حضرات میری طرف کو جملہ دوبارہ دہراواں تو جس دم مانو چھوڑ دیتا دل بڑھڑی ماں دا توڑ دیتا تو سان جس دم مانو چھوڑ دیتا دل بڑھڑی ماں دا توڑ دیتا تیری ماں بڑی دکھیاری ہے تیری ماں بڑی دکھیاری ہے نہ تنگ کر ایندیاں ساوانو نہ تنگ کر ایندیاں ساوانو نہ تنگ کر ایندیاں ساوانو بچیاں دی ٹینشن لے لے کے ہو جاندی شوگر ماوانو ماں ورگا جگتے کوئی نہیں اور میاں نہیں تے پوچھ انانو جڑے بیٹھے نے ماواں ٹور میاں ماں مرے تے پتر کلے ہو جاندے کئی ویکھے نے رو رو جھلے ہو جاندے ہے خوش قسمت ماپے جناندے کول میاں نہیں تے پوچھ انانو جڑے بیٹھے نے ماواں ٹور میاں ماں مرے تے لاگے کوئی نہیں رہندا اے
मावा बाजू लुक लुक रोना पैंदा है, लंघदी है बाकी सारी जिंदगी बोर मियां। नहीं ते पुछो उन्होंने जेड़े बैठे ने मावा टोर मियां। पढ़ो रब्बिरहमहुमा कमा रब्बयानी सगीरा। प्यारे भाइयों, काफी देर तो उलमा दे बयान सुने, अल्लाह दी रजा लिया तुसा अपनी मस्जिद नाल मेरे कहन ते तावन कीता है, अल्लाह पाक कबूल फरमाए। मेरा दिल तुहाडे ते खुश है, दिल बाग बाग है। इंशाअल्लाह इत्थे भी सफर च मैं तुहाडे लई दुआ करांगा। जेड़ा भरा रह गया होवे मजीद कारी साहब तुहाडे इत्थे इन वकास साहब उन्हां नाल मिलिया जे। कारी वकास साहब, इंतजामिया मोहतरम मेहर राशिद साहब, अल्लाह पाक सबना ते राजी हो जाए, आमीन को। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम, अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। ला इलाहा इल्ला अंता सुब्हानका इन्नी कुन्तु मिनज़ ज़ालिमीन। या हय्यु या क़य्यूम बिरहमतिका अस्तगीस अज़बिल बास रब्बन नास वशफि अंता शाफ़ी ला शिफा इल्ला शिफाउका शिफा ला युगादिरु सकमा। या अल्लाह बीमारां नूं शिफा अता फरमा, मकरूज बंदियां दे कर्जे दूर फरमा, फौत शुदगान दे दराजात बुलंद फरमा। जिन्हां भाइयां वादा कीता नगदी ताउन दिता, इन्हां दे रिज़्क माल अंदर बरकतां दे। या अल्लाह मेरियां बेटियां बहनां ते राजी हो जा, मेरे बुजुर्गां भाइयां सबना ते राजी हो जा। अरशां दे शाह ये मेरे अल्लाह जितने बे औलाद ने सबना नूं नेक बेटियां और बेटे दे दे, आमीन कहो। या अल्लाह जिन्हां दी औलाद है मां बाप दा खिदमत गुजार और ताबेदार बना, आमीन को। या अल्लाह मेरियां बेटियां बहनां ने अगे कोई 6 कोके 6-7 किन्ने होए सी, 6 कोके अगे भेजे ते 2 कोके ए मेरी किसी बेटी ने और भेज दिते, 8 हो गए। या अल्लाह इन्हां बेटियां ने अज जेवर ला ला तेरी रजा ली मस्जिद नूं दे दिता है, ए 2 कोके और किसी मेरी बेटी ने भेजे ने। या अल्लाह इस बहन ते राजी हो जा, इस बेटी ते राजी हो जा। ए पकड़ो जी मस्जिद इंतजाम अज सब अमानत है। अल्लाह करे ये आज तुसी भरपूर ताउन कीता है। हाजी राशिद मेहर साहब बैठे ने, मेहर साहब ते इधर नहीं एक होर हाजी साहब बैठे सी, किधर गए वो? मैनू कह रहे सन बंदे थोड़े ने, मस्जिद थोड़ी है ते पता नहीं ताउन होए कि ना होए। मैं क्या इंशाअल्लाह अल्लाह पाक ते तवक्कल भरोसा रखो, इंशाअल्लाह थोड़े बंदियां ने इन्ना ताउन कर देना तुहाडी सोच नाल वध। ए 5 लाख नालों ज्यादा कुछ नगदी कुछ वादे पा के ते हालांकि असी सारे गरीब माड़े, छोटी जी जमात, छोटी जी मस्जिद, इंशाअल्लाह अल्लाह पाक ने अपनी रहमत नाल काम जल्दी पाया तकमील तक पहुंचा देना है, आमीन को। ए 2 कोके और हो गए, 8 कोके हो गए, टोपस हो गए। या अल्लाह इन्हां बेटियां दी जो जो नेक अच्छियां दुआवां ने कबूल फरमा। या अल्लाह धीयां भैणां दे मुकद्दर नसीब अच्छे बना। या अल्लाह जेड़ियां बेटियां बहनां दे कोल औलाद नहीं, नेक नरीना औलाद दे दे। या अल्लाह जेड़ियां मेरियां बहनां दे मां बाप तुर गए, कब्रां नूं जन्नत दे बाग बना। या अल्लाह जेड़े मेरे भाई इत्थे बैठे ने, कोई बीमार ने, कोई मेरियां भैणां बीमार ने, मेरियां मावां बीमार, या अल्लाह सबना नूं तंदुरुस्ती दे दे। मौलाना कारी वकास साहब दी मेहनतां कबूल फरमा। या अल्लाह इंतजामिया यूथ फोरस मरकज़ी जमीयत दे बुजुर्ग सबना ते राजी हो जा। आज दा प्रोग्राम कबूल फरमा। वीडियो वाले कैमरामैन भाई इन्हां ते राजी हो जा, उलमा ते राजी हो जा। रब्बिरहमहुमा कमा रब्बयानी सगीरा। रब्बना तकब्बल मिन्ना इन्नका अंतस समीउल अलीम व तुब अलैना इन्नका अंतत तव्वाबुर रहीम। व सल्लल्लाहु तआला अला खैरि खल्क़िही मुहम्मद व अहले बैतिही अजमईन बिरहमतिका या अरहमर राहिमीन, आमीन।